ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی دیں۔ حضرات گرامی، تساں میرے تو پہلے بیانات سنی بیٹھے ہو، دعا ہے اللہ تعالیٰ تواڈا ساڈا مل بہنا، سننا سناونا اپنی بارگاہ قبول فرماوے، اور اے مسجد، اے اللہ دا گھر اللہ تعالیٰ ساکو تو آکوں آباد کرن دی توفیق بخشے، اور جنہاں نے تعمیر کیتے، جنہاں نے رقبہ دیتے، جنہاں نے تھوڑا زیادہ حصہ ملا ہے، خاص کر محترم جناب فضیلت الشیخ مولانا عبدالمالک مکی صاحب، انہاں دی زیادہ کوشش کاوش ہے، اللہ اے سب واسطے صدقہ جاریہ بناوے۔ اہل ایمان دی، مومنین دی اللہ تبارک و تعالی نے بہت ساریاں صفات اور بہت ساریاں نشانیاں قرآن پاک بیان فرمائیں، جنہاں دے وچوں ایک صفت اور ایک نشانی میں تساں احباب دے سامنے ذکر کرنا چاہنا کہ اہل ایمان اور ایمان دے دعوے دار، یعنی ایمان دے اتے چلن والے پکے سچے مومن کون ہونا؟ دعویٰ ہر کوئی کریں دے، لیکن پکا مومن ہر کوئی نہیں ہوتا۔ بعض دفعہ کلمہ بھی ہر کوئی پڑھ دے، لیکن ہر کلمہ پڑھنے والا مومن نہیں ہوتا۔ یاد رکھائے، ہر کلمہ گو پکا مسلمان نہیں ہوتا۔ کلمہ تے عبداللہ بن ابی بن سلول بھی پڑھدا ہا، جڑا منافقین دا سردار ہا، رئیس المنافقین ہا۔ نبی پاک نے ان دا جنازہ پڑھائے، آپ نے ان کو غسل دیتے، آپ نے چادر پوائیے، آپ نے اپنی لعاب کٹ کے ان دے منہ وچ پاتیے، ول بھی رب نے ان کو بخشا نہیں۔ کلمہ بھی پڑھدا، نمازاں بھی پڑھدا، مسجد نبوی وچ پڑھدا، مدینے وچ رہندا، لیکن ساکوں پکا مومن بننا پوسی اور پکا مسلمان بننا پوسی۔ ارکان اسلام پنجن، کلمہ پڑھنے، نماز قائم کرنی ہے، رمضان دے روزے رکھنن، بیت اللہ دا حج کرنے، زکوٰۃ فرض ہوئے تے زکوٰۃ ادا کرنی ہے، اور ارکان ایمان چھین، ایمان دے رکن چھین، اللہ تے ایمان، فرشتیں تے ایمان، کتابیں تے ایمان، اور اللہ تعالیٰ دے رسولیں تے ایمان، اور اللہ دی تقدیر اور اللہ دے فیصلیں تے ایمان، اور مرن تو بعد اٹھن تے ایمان۔ اے 11 چیزاں ہومن تاں بندہ پکا مسلمان تے مومن بن دے۔ ساکو 11 چیزاں کیا؟ ساکو کہیں ایک چیز دا ہی پتہ کہے نہیں۔ اساں تے میں ڈیٹھ وڈیٹھ تے ودے ہیں، دیکھا دیکھی تے ودے ہیں، ساکو ایمان دا پتہ ہی کہے نہیں۔ چلو میں صرف مختصر ایک نشانی تو آپ کو دسے نا، ایک صفت دسے نا، جڑی صفت قرآن پاک دی این آیت کریمہ ہے، جڑی آیت میں تمہارے سامنے پڑھی ہے۔ اللہ تعالیٰ فرمینے مومن کونن، ایماندار کونن، جڑے پکے مومن ہیں، انہوں دی ایک عادت ہے کہ وہ جڑے ویلے اللہ کو من گنن یا اللہ تے ایمان گھناویں اور اللہ دی ربوبیت کو تسلیم کر گنن، اللہ دی الوہیت کو بھی من گنن، اور او مننے ہومن بھئی اللہ وحدہ لا شریک ہے، ول اللہ دے رسول پاک کو بھی من گنن، ختم نبوت بھی آپ دی من گنن، نبی تے بھی ایمان گھناویں، اللہ تے بھی ایمان گھناویں، کلمہ بھی پڑھ گنن، ان دے بعد انہاں دی اے عادت ہے، انہاں دی اے صفت ہے ایمان آجیں دی، او باویں دیہاتی ہومن، باویں شہری، پڑھے لکھے ہومن، باویں ان پڑھ، عربی ہومن، باویں اجمی، کالے ہومن، باویں گورے، وڈے ہومن، باویں ہومن چھوٹے، امیر ہومن، باویں ہومن غریب، انہاں دی یہ خوبی ہے، انہاں دی یہ صفت ہے۔ کیا اللہ فرمائے دے او ول اللہ دی ذات تے اللہ دے پیغمبر دی بات تیں شک نہیں کریں دے۔ کیا نہیں کریں دے؟ بولو، شک نہیں کریں دے، بلکہ پاک رکھ دن۔ اے انہاں دی عادت ہے، اے انہاں دی خوبی ہے۔ ہن تساں سارے اپنی گربان وچ دیکھنے، میں ہی دیکھنے، اساں اپنا ایمان ہی چیک کرنے، اساں اللہ دی ذات تے پاک رکھ دیں یا شک کریں دیں، اللہ دے پیغمبر دی بات تے
پاک رکھ دیں یا شک رکھ دیں؟ اگر رکھ دیں شک وال ساڈا ایمان کہیں نہیں، اگر رکھ دیں پاک وال ساڈا ایمان ہے۔ اللہ دی ذات تے بھی پاک ہوئے تے اللہ دے پیغمبر دی بات تے بھی پاک ہوئے۔ اگر ساکو اللہ دی ذات تے یقین ہے، اللہ دی ذات تے ساکو پاک ہے، ود پوتر دھی منگن واسطے کہیں بے دے در تے کیوں ٹور ویندے ہیں؟ اگر ساکو اللہ دی ذات تے پاک ہے اور اللہ دی ذات تے ساکو یقین ہے، واللساں مولوی کو لو کاغذ تے پرچی بنوا کے برکت واسطے دکان دی دیوار تے کیوں ٹنگے نے؟ انہا مطلب ہے ساکو اللہ دی ذات تے پاک نہیں ریا، شک کے ساڑے ویچ۔ اگر ساکو اللہ دی ذات تے پاک کے اساں وال داتا غیریں کو کیوں سمجھ دیں؟ اگر ساکو اللہ دی ذات تے پاک کے اساں مشکل کشا غیریں کو کیوں منے دیں؟ ساکو اگر اللہ دی ذات تے پاک کے وقت اساں خود کشا کیوں کرنے ہیں؟ ساکو اگر اللہ دی ذات تے یقین ہے واللہ اساں اداس کیوں ہیں، مجھے کیوں ہیں، اساں پریشان کیوں ہیں؟ ساکو چاہیدہ ہے کہ اساں اللہ دی ذات تے بھی یقین رکھوں اور پیغمبر دی بات تے بھی بولو کیا رکھوں؟ ماشاءاللہ استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب تشریف فرمائیں، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع ڈیرہ غازی خان۔ انشاءاللہ میرے بعد انہاں دا تفصیلی خطاب ہو سی، تساں احباب نے میرو دیکھنے، سارے جیڑے بھی بیٹھے ہو نا سارے میرو دیکھو تے سمجھو گال کو، تو آپ کو سمجھ آوے سی اگر تساں سمجھن دی کوشش کی تھی۔ میں توڑے اپنے انداز توڑے ماحول دے مطابق ایک جٹ کی گال کرنا پیاں او تو آپ کو سمجھاون دی کوشش کرے ساں۔ اتھا میں ان عربی عبارتہ پڑھا توڑے پلے کیا پونے، میں جڑی بات سمجھاونی ہے نا او دماغ اج رکھو جٹ کی گال، وہی یہ کہ اللہ دی ذات تے یقین تے پاک رکھنے تے اللہ دے پیغمبر دی بات تے یقین رکھنے تے پاک رکھنے، ایویں یا کہنا اے جڑا بندہ یقین رکھے او کو مسلمان آدن، او کو مومن آدن، ساکو یقین ہی کہنی۔ اساں بنے لوگیں دے حق جو کھادی ودے ہیں انہا مطلب ہے ساکو یقین کہنی۔ اگر یقین ہویا ارکان ایمان سارے پورے ہونا واللہ ساں کہیں دا حق نہ کھاؤں۔ نبی کریم علیہ السلام درخت دی ٹیک لگے ہوئے ہم تے تلوار لٹکی کھڑی آئی، ایک بندے تلوار لہائیے نبی پاک کو جگہ سی، جگہ کے اٹھا کے پوچھے سی میں یاسمک منی، اے اللہ دے نبی تو آکھوں میری تلوار کے کون بچے سی؟ توارے کے تلوار کہنی میرے کے تلوار ہے، توارے کے اسلحہ کہنی میرے کے اسلحہ ہے، تو سہی کل ہے ہو میں کل ہاں لیکن میں اسلحے نالا۔ اتھا میں اگر تو آکوں تکلیف دیوان چاہواں تو آکوں قتل کرنا چاہواں دسو بلا تو آکوں میری تلوار کے کون بچے سی؟ ہون ہو گیا سارے ورگا اساں کو معافی منگدے ہیں، معذرت کرنے ہیں، جیڑی شاید نہیں اوہا دینے ہیں، جی میں آدھے ہوئے کرنے آنکھ کچھ نہ ساکو، سارے متھے تے پگھر آ ونجیا، لتاں سجا کمبن پائے ونجنا، معافی ترلا کرن پائے ونجوا، لیکن نبی پاک نے ہی موقع تے ساکو کیا تعلیم دیتی ہے کہ تساں کیا کرنے، کیا ہونا چاہیے؟ اللہ دے پاک پیغمبر نے وہ کو جواب دیتے، یار تیرے کنے تلوار ہے میرے کنے تلوار کہنی، لیکن والوی سن ذرا میں کو تیری تلوار دا ڈر کہنی، میں کو تیری تلوار دا ڈر کہنی، میں کو ای ٹائم تیری تلوار کہیں اللہ بچے سی، کون بچے سی؟ کون بچے سی؟ یعنی اللہ تے یقین ہے نا، اے پاک کا ہی نا یقین ہے، تو آلے ٹکورے چ گزران چ برکت کہنی، تو سا یقین رکھو اللہ برکت پیسی، تو آدھی 5-6 سال تھی گن اولاد کہنی، تو سا یقین رکھو اللہ اولاد دے سی، کیا پتہ اللہ عظمے نہ پیا ہوئے، تو آسا بیمار ہو ٹھیک نہیں وے پہ تھی دے، تو سا یقین رکھو بھی اللہ صحت دے سی، اللہ تے یقین رکھنا لا، اللہ تے پاک رکھنا لا، بندہ مومن ہو دے تے اللہ انجھے بندے دی کانڈ نہیں لگانے دا، اساں میں پریشان تھی ون پہ ویندے ہیں۔ یقین رکھنا چاہیے کیڑی شاید ہیں اللہ دی ذات ہے، چاچا کہنے ہوتا یقین رکھنا چاہیے، دسو سارے کہہ دیتے ہیں یا تا کلمہ نہ پڑھوا، کلمہ پڑھے سے تو والا حق بن دے، کہہ دیتے یقین کروں، ڈاڑھی ذات کون ہے؟ بولو یار، سب کچھ کر ڈالی ذات کون ہے؟ اولاد دیون والا کون ہے؟ رزق دیون والا کون ہے؟ اللہ مارن تے آوے کوئی زندگی دے سکدے؟ اللہ زندگی دیون تے آوے کوئی مار سکدے؟ اللہ روزی دیون تے آوے کوئی کنگال کر سکدے؟
اللہ کنگال کرن تے آوے کوئی روزی دے سکدے؟ اللہ اولاد دیون تے آوے کوئی محروم کر سکدے؟ اللہ محروم کرن تے آوے کوئی اولاد دے سکدے؟ نفع دا مالک کون ہے؟ اچھا جواب دیو۔ نقصان دا مالک کون ہے؟ بیماری شفا دا مالک کون ہے؟ رات دین دا مالک کون ہے؟ تے ہی واسطے پاک بھی کہندے تے رکھنا چاہیے۔ اچھا جواب نہیں بنے دے ماں ہی میں تمہاری جان کہنا چھوڑے سا، یقین کہندے تے کرنا چاہیے۔ جڑے ویلے بندہ اللہ پاک تے یقین کرے اللہ بندے دیاں پریشانیاں دور کر دے دے، بندے دے اللہ مسائل آسان کر دے دے۔ جڑے ویلے بندہ اللہ پاک تے پاک رکھدا ہوئے، اللہ تے یقین رکھدا ہوئے، نبی کریم علیہ السلام جڑے ویلے اللہ پاک نے تیرے میرے پیغمبر کو ہجرت دا حکم دیتا، نال میرے نبی کریم دے کٹھے صدیق اکبر ہجرت پہ کرنن، مکہ چھوڑی وینن، اپنا گھر چھوڑی وینن، مکے والے رہن نہیں دیندے، اذیتاں دینن، تکلیفاں دینن، پریشان کرنن۔ اللہ دے پیغمبر نے حضرت صدیق اکبر کو نال رلایا اللہ دے حکم دے نال، تے چلدے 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 چل گئے۔ جڑے ویلے مکے دے کافریں کو پتہ لگا، اللہ دے دشمنے کو پتہ لگا، انہیں بھی پیچھو پیچھا جا کیتا، نبی کو تلاش کرن دی خاطر، صدیق کو تلاش کرن دی خاطر، انہیں پیچھا کریں غار تک آ گئے۔ جڑی غار چ اللہ دے نبی کریمن تے جڑی غار چ حضرت صدیق اکبر میاں اے غار دے اتے آئے کھڑن، اے غار دے اتے آئے کھڑن، جے تلے دیکھے نہ جا انہاں کو نبی پاک نظر آ ونجنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ آکھن پائے گئے اللہ دے نبی دشمن آئے کھڑن، اگر انہیں تلے نٹھا چاہتے اسا نظر آ ونجنے، اسا پکڑیا ونجنے، ہونے کیا بنسی؟ اللہ دے پاک پیغمبر نے جڑا سبق سمجھائے، اللہ دے پاک پیغمبر نے جڑی تقریر سنائیے، اللہ دے پیغمبر نے ابو بکر صدیق کو جڑی بات فرمائیے، وہ بات اللہ پاک نے قرآن دسائیے تاکہ تھوڑا ساڈا بھی ہوں بات تے ایمان بن ونجے۔ اللہ پاک نے فرمائے میرا یار میرا پیغمبر اپنے یار صدیق کو بٹھا دہا، اذا اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ حضرت نبی پاک آدھے بیٹھے ہیں صدیق ڈرن دی لوڑ نہیں، پامیں دشمن سر تے کیوں نہیں آیا کھڑا، غار دے کنارے تے کیوں نہیں آیا کھڑا، غم کرن دی لوڑ نہیں، اللہ سادے نال ہے، سکو اللہ تے پاکے اللہ تے یقین ہے۔ اللہ فرمے دے اے صدیق تے نبی غار اچ میرے تے پاک پہ کرنے میں دشمنے کو اندھا کر کے خالی واپس والے اپنے یاریں دی حفاظت فرما چھوڑیے۔ کہندے تے پاک کرنا چاہیے، وہ یقین کہندے تے کرنے نا صحیح سردار صاحب ساکو بھروسہ تے دیتے تیڑو لنگ ہیں فجر فجر نال، اللہ بھول گئے، نماز بھول گئی ہے، وہ ایسے چو صاحبہ ساتھ تیڑو لنگ ہیں ساکو تیڑے کنے وجہ امید ہیں، نا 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 انہیں بیچاریاں دے ہاتھ کیا ہے؟ حضرت جی اساں توڑو ٹور رہے ہیں، توڑا ڈشے نے جو ایکو چولا جو سنگھواؤ ہارے شاید اسیں دے، ایکو چولا اسا چولا ہی چاہتی ودے ہیں مائی دا تے ایو سنگھو جا تے اون آدھے میں بلوچاں ساری حویلی دے نیڑے کوئی گزرے تے بندوقاں کٹی ودے ہونے ہیں، این اپنی عزت علی خاتون دے چولے چاہ کے خیریں کو ودا سنگھوے دے۔ واہ وے بلوچ کی، واہ وے خیرت، واہ وے دلیری، میں کہو اے چولے دے نال نال جتی دا پولا ہی سنگھوایا کر تاکہ تیڑیاں بیماریاں ہی ڈس دے وے۔ تساں ایندے ہوتے بیٹھے ہو بھروسہ کریں دے۔ میں کل پرسوں پڑھے علی ہجویری داتا جے کو دنیا سڑے دیئے لاہور والے، پہلی شادی کیتیاں نے اولاد کہنا تھئی آئی، دوجی شادی کیتی نے اولاد نہیں تھئی، تریجی کیتی نے اولاد نہیں تھئی، چوتھی کیتی نے اولاد نہیں تھئی، 4 شادیاں کیچنے اولاد دی ہرس دی وجہ تو آخر فوت ہو گئے، بے اولاد تھی کہ اللہ فرمے دے جڑا آپ بے اولادا تو آدھی نگری کی میں چلا سکتے؟
جڑا آپ بے اولاد آ تواڈے واسطے داتا کیویں بن سکدے؟ جڑا آپ بے اولاد آ او تواکو دس گئے کہ میڈے تے وسا نہ کرو، میڈے تے بھروسہ نہ کرو، میڈے تے پاک نہ کرو، میڈے تے یقین نہ کرو، سجے کھبے یقین نہیں کرنا، یقین کرنے تے سونے اللہ دی ذات ہیں، کیونکہ دنیا دے ہر قسم دا اختیار میرے اللہ دے ہاتھ ہے۔ ایویں یا کہنا یقین کہنے دے کرنا چاہیے سا جڑا کچھ کھندے ہیں سا کو کون دیں دے؟ بولو یقین نہ کرو تو اللہ کیویں برکت پیسی؟ کیا خیال ہے؟ جڑے ویلے بندے دا یقین ہوئے، یقین بہت وڈی نعمت ہے، یقین وڈی نعمت ہے، یقین ہوئے دے بندہ خود کشی نہیں کرے گا، یقین ہوئے اے یقین تے ہے جڑا بندے کو جیوائی ودے، ایو یقین تے ہے جڑا بندے کو آسرا دیوائی ودے، ایو یقین تے ہے جڑا بندے دی زندگی پہ گزر دی ہے، نہ تے کداں دی دنیا مر گئی ہویا۔ اللہ دی ذات یقین، جڑے ویلے بندہ اللہ دی ذات یقین کرے اللہ ان دے مسئلے حل کرنے دے۔ اے اللہ کیویں یقین کری جے؟ اللہ فرمے دے ایویں یقین کرو جیویں میرا پیغمبر حضرت زکریا علیہ السلام میرے تے یقین کی تھی کھڑا، 100 سال دے قریب عمرے، اٹھڑا تھیا کھڑے، سر کمبدا کھڑے، وال چٹے تھی گئے، ہڈیاں کمزور تھی گئن، ذکر و رحمت ربک عبدہ زکریا، ذکر کرو اللہ کریم دی رحمت دے نال، اللہ پاک دے بندے زکریا پیغمبر دا جائیں اپنے اللہ کو آوازاں دی چان، یا اللہ واشتعل الراس شیبا، میرے سر دے وال چٹے ہو گئے، انی وہن العظم منی، میرے جسم دیاں ہڈیاں کمزور ہو گئے، وامرأتی آکرا، میری بیوی بانج تھی گئی ہے، اولاد جنن دے قابل نہیں رہی، میں بڑھڑا تھی گیا۔ اللہ نے فرمایا زکریا حالت اپنی آپ دسیندہ کھڑائی، ہڈیاں بھی کمزور ہیں، زال بھی کمزور ہے، وال بھی چٹین، وال بھی کیوں کھڑا مگدئی اولاد؟ اللہ پاک دے پیغمبر چوتھا جواب دیتے، اللہ سیاں ہون تک جیڑی شے میں زکریا پیغمبر کو بچائی ودیے تے تیرے کے مگر تے مجبور کی تھی ودیے، اوہے پاک اوہے یقین، میں کوئی یقین ہے میں بڑھڑا کیوں نہ تھی گیا ہوں، میں کوئی یقین ہے میں جہاں حجہ کیوں نہ کمزور ہو گیا ہوں، میں کوئی یقین ہے تو اسباب دا تو سبب دا تو سبب دا محتاج نہیں بڑھا، اگر دیوان تے آمیں تے حجہ کمزور نہیں لے دا، ولم اکم بدعائکا رب شکیہ، اللہ سیاں میں حجہ میں جا کمزور ہے، مرتا مرت سگدا لیکن تیرے ہوتے یقین کیتا ہویا کمزور نہیں ہو سکتا۔ اللہ نے فرمائے اساں زکریا پیغمبر دے یقین کو دیکھ کے اتنا خوش تھے ہیں، اساں 100 سال دی عمر جب حضرت زکریا پیغمبر دی جھولی ساوی کر چھوڑی سے، اساں پوتر دے دیتے سے اندہ ناوی یحییٰ رکھ چھوڑے سے، تے نبییں دی لسٹ چی شمار کر دیتے سے، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیہ، اللہ فرمے دے جڑا پاک رکھے اساں جان جھولیاں ساویاں کر چھوڑے دے۔ کوئی کہندے تے پاک رکھنے چاچا سجے کھبے کوئی کچھ نہیں بھی کر سکدا، کوئی کچھ نہیں بھی کر سکدا۔ تساں یوٹیوب تے لکھو، موبائل تے آج کل ہر دیہات وچ پائے گئے نا، یوٹیوب تے لکھو ننگے شاہ، کیا لکھو؟ ننگے شاہ، انڈیا دا ایک پیر ہے ننگے شاہ، اندے جسم تے چولا کائنی کپڑا کائنی اگو پچھو اتو تلو ننگا بیٹھے تھیا، تے ساریاں عورتاں اتھا میلہ لا کے بیٹھا ہو جن، مرد بھی اپنے حاجتاں پوریاں کراون بیٹھا ہو جن۔ پتہ ہے کیا؟ میں تے آپ اپنے اکھی نال ڈٹھے
جیڑے پلیت وال انہن زیر ناف شریعت تے کٹن دا حکم ہے، جیڑی عورت تے جیڑا مرد آوے او اپنے زیر ناف وال تروڑ تروڑ کے دینا بیٹھا ہوندے تے لوگ برکت سمجھ کے چاہتی ویندے ہوندن۔ ایک اینکر آیا وہ انٹرویو گھدا، وہاں کہ این کیوں بیٹھا کرے نہیں تے کو کم از کم شرم آونی چاہیے، وہاں کہ شرم تے انہاں کو آونی چاہیے جڑے رب دا در چھوڑ کے میں ننگے دے در تے اندر جڑا میڈے کے آوے میں پلیت وال نہ دے سا تا کیا دے سا۔ اللہ فرمے دے ہوئے در در تے ننگے کرو، ایڈے اوڈے پاک نہ رکھیا کرو، ایڈے اوڈے یقین نہ رکھیا کرو۔ اگر سوہنی زندگی بناونی وے، اگر پکا ایماندار بننے وے، میں اللہ تے پاک رکھو، میں اللہ تواڈے سارے مسئلے آسان کر دے سا۔ اولادہ نے والا کون ہے؟ بولو بولو کون ہے؟ بندہ مردہ مر ونجے اللہ دا در چھوڑ کے غیر دے در تے نہ ونجے۔ مومنو اندے جڑا اللہ دی ذات تے یقین رکھے تے پیغمبر دی بات تے کیا رکھے؟ بولو یار کیا رکھیں؟ یقین جا ڈھیر بات ہے۔ یا اللہ کی میں یقین رکھنا چاہیے۔ اللہ فرمائے دے جی میں حضرت یعقوب علیہ السلام میں اللہ دی ذات یقین رکھی بیٹھا، 40 سال دا عرصہ گزر گئے، حضرت یوسف پتر نال ملاقات نہیں ہوئی۔ جڑے ویلے پتریں کو پہ بھیجے میں آنا چٹھی لے کے بھی ونجو مصر دے بادشاہ کے میرا پتر بنیامین بھی چھڑائی ہوئے تے گندم بھی گھدی ہوئے۔ جڑے ویلے چٹھی دیتی نے تے وال پیادن فتح حساسو می یوسف، اے میرے پتروں میں دیتے ہوئے پیو ویجے میں جے میرے پتر یوسف کو تلاش کریں دے وجائے، یوسف کو سجے کھبے دے وجائے۔ اے ابا جی 40 سال دا عرصہ گزر گئے، ہون کتھو آیا یوسف؟ ہجاں بوچاں گل گیاں سن، ہون بلا یوسف کتھو آیا؟ حضرت یعقوب علیہ السلام جواب دیتے پترو میرا اللہ تے یقین ہے، میں کو خواب سنایاس، میں کو خواب سنایاس، میرا یقین ہے میرا بال عام بال نہ جے تئی خواب پورا نہ ہو سی یوسف تے موت نہیں آ سکتی۔ تو سبھی یقین رکھو اللہ ضرور ولا دے سی۔ 40 سال بعد اکھاں تے نظراں ختم تھی گئے، سر کمدا پے اٹھنا تھیا بیٹھے، وقت بھی پاک دیکھ یقین دیکھ، آدھا بیٹھے لا تیسو من روح اللہ انہو لا ییسو من روح اللہ الا القوم الکافرون۔ اساں یعقوب نبی دا یقین ڈٹھا، 40 سال بعد اساں یوسف ملا دیتا۔ اللہ فرمیندے یقین رکھو جا جدیگیاں ختم کر دے ساں، یقین رکھو جا میں اللہ حفاظتاں کر دے ساں، یقین رکھو جا میں اللہ اولاد پیدا کر دے ساں، یقین رکھو جا میں اللہ روزی تے برکت پیدا کر دے ساں۔ اللہ دی ذات تے بھی یقین تے پیغمبر دی بات تے بھی یقین، جن دے کے یقین ہے سمجھو دے کہ ایمان دی دولت موجود ہے۔ یقین ہونا چاہیے یا نہیں؟ منج وڈی یا یقین وڈا؟ ہاں کئی شو دے جٹ برادن منج وڈی ہے، یقین وڈا ہے۔ کلمے دا فائدہ یوں کو ہے جندا یقین ہے۔ عبداللہ بن ابی کلمہ پڑھدا ہا لیکن ان کو کلمے تے یقین، بولو تول تھیا تباہ برباد تھیا۔ اچھا بی گال رساں صرف کلمہ پڑھ کے کام سارے سدھر ونجنا تے ابو جہل کیوں نہیں پڑھیا؟ حالانکہ بندہ سیانا ہا، ابو الحکم دی کنیت ہوندی آئی، اے تے نسی یقین کیتا تے تاں ابو جہل بنے۔ وہ جیڑا سیانا تے دنا اللہ تے اللہ دے رسول دی بات تے یقین نہ کرے، اللہ دے کاغذیں جو سیانا نہیں ہوندا وہ جاہل ہوندے۔ ابو جہل تہوں تھے پہلے، ہاں ابو الحکم سیانا دنائی والا، ہون اے جہالت والا کیوں تھے؟ ای اللہ دی ذات ہے۔ ای کنے کہیں پوچھا بھی کلمہ تا پڑھنے، کلمہ پڑھ جا بندے مروائی وے نہیں، قتل کروائی وے نہیں، لڑایا پوائی پئی، پڑھنا تے کلمہ ہے چیل چھڑوا۔ وہاں کہ وہ چبل دے پترو صرف کلمہ نہیں پڑھنا،
صرف کلمہ نہیں پڑھنا، کلمہ پڑھ کے ساری زندگی اللہ دی ذات تے بھی یقین رکھنا پوسی تے محمد پاک دی بات تے بھی بولو یقین اپنی پیچھے نہیں منی جنی، رسمیں دی نہیں مننی، برادری دی نہیں مننی، عقل دے گھوڑے نہیں دوڑنا ہونے۔ کلمہ پڑھن دے بعد بندے اگر یقین رکھنے تے اللہ تے رکھنے، نہ پتھر تے نہ پہاڑ تے نہ درخت تے نہ چھت تے نہ اونچی جا نہ جھگی جا، نہ حضرت نہ پیر نہ ولی نہ بزرگ، مومن بندہ ہوئے جڑا اللہ دی ذات تے یقین رکھے تے پیغمبر دی بولو یار۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم کو رلا کے ویندے پیان، گال لمبی ہے میں ایک منٹ سمجھے نا، اگو دریا آ گئے، پچھو فرعون دیاں فوجاں آ گئے، ساری قوم آکھن لگی ہے اللہ دا نبی موسیٰ ہون لکھاں پکے رلے ہیں، اگو دریا ہے پچھو فرعون ہے، کیا تھی گئے ہیں بولو رلے ہیں، ہون رلے ہیں۔ قال اصحاب موسیٰ انا لمدرکون، رول گئے ہون دیکھا پکے رہو، کیوں رلیو؟ انہیں کہ اگو دریا ہے پیچھو فرعون ہے، جے دریا کے بچ دے ہیں فرعون نہیں بچیں دا، یہ فرعون کے بچ دے ہیں دریا نہیں بچیں دا۔ جٹ کی گال آئی، گال تو انہیں دی بھی ٹھیک آئی۔ موسیٰ علیہ السلام پریشان تھے تے آکھن لگے وہ گال سن دے ادھرا میڈی، انہیں کہ سنا، آکھن لگے ارے دیکھو کالا کلا این نہیں تھی سکدا جی میں تساں سوچی کھڑے ہو، این نہیں تھی سکنا کہ کیویں نہیں تھی سکدا، اگو دریا ہے پیچھو فرعون ہے کیویں نہیں تھی سکدا؟ آکھن لگے واسطے نہیں تھی سکدا کہ میرا رب میرے نال ہے۔ دریا دیاں موجاں بھی دے دکھنا، فرعون دیاں فوجاں ہی دے دکھنا، ولا میں ڈردا کین میں کھڑا کیونکہ میرا اللہ تے یقین ہے، میرا اللہ تے بولو یار، میرا اللہ تے یقین ہے۔ جڑے ویلے یقین دسائے نے ساری قوم آکھن لگی ہے والا سادہ بھی یقین ہے، یا اللہ والنتیجہ کیا نکتا؟ اللہ فرمینے میرے تے یقین کیتے نے، میں حضرت موسیٰ نبی کو کہ تواڈے ہاتھ وچ کیا ہے؟ انہیں کہ سوٹا ہے، میں کہ مارو تساں سمندر وچ۔ حضرت موسیٰ کلیم نے مارے جدی قبیلے میں اتی رستے بنا دیتے سارے واسطے آسانی بن گئی، اساں ول نجات چھڈتی، پیچھو فرعون دا لشکر آ گئے، انہیں رٹھے دریا دے رستے بنے پین، او بھی دریا دے وچ وڑ گئے۔ جڑے ویلے سارا لشکر دریا دے تالے جا گئے، اللہ پاک نے فرمایا دریا دیاں رکن والیاں موجاں جنہیں دی وجہ تو میں تو کو روکیاں می او پاکا لین، ہون جڑے تواڈے وچ آ گئے اے کچا لین، اے شاکا لین، شاکا جے جیون دا کوئی فائدہ نہیں، ایویں کرو چلن شروع کر لو، دریا دیاں موجاں چل جا بیان۔ اللہ فرمے دے وا اغرقنا آل فرعون، اسا آل فرعون کو غرق کر دیتا۔ ارڑیک کیوں غرق کیتا سے؟ کیونکہ سادے تے شک کرنے ہیں۔ میں گجڑی ہے سمجھ آئیے جدہ دی تاریخ دنیا بنے اللہ نے ہمیشہ انہیں کو غرق کیتے جڑے شک کرنے ہوئے، پاکا لے غرق نہیں ہو سکتے، پاکا لے غرق نہیں ہو سکتے۔ پاویں طوفان پانی دے سیلاب دا ریلا حضرت نوح علیہ السلام دی قوم تے آیا، املے بھی اللہ نے انہیں کو بچایا۔ جڑے اللہ تے پاک رکھ دیاں، اللہ تے یقین رکھنا لے غرق نہیں ہوندے، اللہ تے یقین رکھنا لے بچ میں اللہ پاک نے بنی اسرائیل کو بچایا، اللہ پاک نے آل فرعون کو غرق کر دیتا۔ پکا مومن ہوئے جڑا اللہ دی ذات تے یقین رکھے تے پیغمبر دی بات تے۔ آخری بات ہے میرے دیکھو چاچا، میرے دیکھو کہیں دے اتے یقین رکھنے سارے علاؤ میں تمہاری جان چھوڑا جلدی۔ اللہ دی ذات تے نبی دی بات تے، اللہ دے نبی دی بات تے یقین رکھنے یا نہیں رکھنا بولو؟ نو سی مولوی دیاں اپنا لکھیا ہویا حدیث ہیں سہیں، انہیں جا اپنا کتاب ہیں سہیں، واہ سہیں واہ واہ سی ماں بڑے بڑے جاٹی تبصرہ کرنے بیٹھے ہونا، حدیثاں بعد ہے لکھیا گئے، پتہ نہیں لوگیں اپنا گال ہی رلائن۔ یاد رکھا ہے
جی میں قرآن وحی ہے جبریل چاندہ رہ گئے ایویں میرے نبی دی ہر بات بھی وحی ہے جڑی صحیح بات ہے وہ وحی ہے جبریل چاندہ رہ گئے جی میں قرآن حق ایویں میرے نبی دی ہر بات حق جی میں قرآن شریعت ایویں میرے نبی دی ہر بات شریعت اگر نبی دی بات تے تساں یقین نہ رکھسو تے پیو ماں دے ادب دا کیویں پتہ لگ سی حلال روزی دا کیویں پتہ لگ سی اچھا اے دسواں اگر یقین نبی دی بات تے نہیں کرنا اے ابا ہے اے اماں ہے اے بھرا ہے اے بھیڑ ہے اے رشتے دی سنجان کیویں تھئی ہے نبی دی بات دے ذریعے تھئی ہے اے ہن نہیں ہے اے رات ہے اے سنجان کیویں تھئی ہے نبی دی بات دے ذریعے تھئی ہے قرآن دے 30 سپارے ہیں اے پہلا ہے اے 15واں ہے اے 20واں ہے اے پہچان کیویں تھئی ہے اے نبی دی بات دے ذریعے تھئی ہے اے حق ہے اے باطل ہے اے حلال ہے اے حرام ہے اے جتی ہے اے کپڑا ہے اے ساری پہچان نبی دی بات دے ذریعے تھئی ہے اے روٹی ہے اے سالن ہے اے بستر ہے اے کھٹڑا ہے اے مسجد ہے اے عالم ہے اے وڈا ہے چھوٹا ہے ساری سنجان نبی دی بات دے ذریعے تھئی ہے کامیاب مومن ہوئے جڑا اللہ دی ذات تے یقین رکھے نبی دی بات تے یقین رکھڑے جڑا اللہ دی ذات تے یقین رکھے اللہ ان دی دنیا ہی سنوار دیں دے آخرت ہی سنوار دیں دے اور جڑا نبی دی بات تے یقین رکھے اللہ ان دی زندگی دے سارے مشکل رستے آسان کر دیں دے میرے نبی پاک نے ایک بندے کے سواری گھدی پیسے طے تھی گئے میرے نبی سے ٹور پہ پیسے چاون والا ہے تے وپاری مکریا کھڑا جان دے ہو مکرن کو جان دے ہو کیا تھیا کھڑا پھریا کھڑا استاد جی دیکھا سرائکی دے ماہر پھریا کھڑا مکریا کھڑا ایک بندہ نا میں اتا دری میرو رہندام تے وپاری اتا ڈھیرن ایک کو میں کہ بھئی کیوں کرن دے ہو زبان کر کھڑ دے ہو والا پھر کیوں میں دے ہو وہاں کہ مول صاحب کی زبان ہے جڑی گھاٹا دیواوے جڑی گھاٹا دیواوے ہیں زبان ہوندی ہے او پھریا کھڑا مکریا کھڑا تے نبی سے پیسے چاہ کے ایک گھنوے بیا پیسے وہاں کہ کہنا سے خیر تھی وے سودا ہی کہنی تھیا آپ نے فرمایا تھے وہاں کہ کہنی تھیا وہ صحیح تھے وہ کوئی نہیں تھیا اچھا وہاں کہ صحیح بحث نہ کرو جے تھے گواہ پیش چا کرو سواری تو آڈی اللہ دے نبی پاک نے فرمایا اونولے تے ہاں کوئی کہنا گواہ کڈو آنا اجائی میں بحث تھی نہیں کھڑی آئی میرے نبی دے غلام گزریے اچھی آگ سبحان اللہ چھکے آگ سبحان اللہ غلام گزریے اسائیں غلام ہیں او بھی غلام ہیں اساں بھی مسلمان ہیں او بھی مسلمان ہیں صحابی گزری ہے میرے نبی پاک دا تے آپ نے میں تھوڑا جہاں کھڑ کے ڈٹھے سنیے بحث نیڑے لگا گئے وپاریا تے کو گواہ چاہی دے میں گواہی دینا کہ میرے سونے نبی نے تیرے نال سودا کیتے ایو جی ڈھلی سبحان اللہ توبہ میرا پوری تال پر برادری دا گلا ہے اچھی آنکھوں سبحان اللہ ویڈیو بن دی پی ریکارڈنگ تھی دی پی ضلع دے امیر محترم تحصیل دے امیر پوری قیادت ضلع دی کٹھی ہے تے ساری قیادت نے پورے ضلع اجتوارا تذکرہ کرنے جے ایو حال تا پیچھے کام خراب ہے واللہ کو سبحان اللہ وہ صحیح میں گواہی دینا او کو گواہ چاہی دا سواری نبی سے پکڑی ہے سنی ذرا اللہ دے نبی ایک کھاتے سواری دی مہار پکڑی میں بیا ہاتھ نبی اپنے صحابی دے ہاتھ جو پاتی میں آپ نے بن کے اپنے ساتھیں کو کٹھا کیتے آپ نے فرمایا ایکو جان دے آؤ جی اللہ دے نبی جان دے خزیمہ رضی اللہ عنہ اللہ دے نبی فرمائے آج دے بعد جیڑے کیس دے جیڑے مقدمے دے کو ضرورت ہوئن اگر کلا خزیمہ مل پوے دوجے گواہ دے لبھن دی لوڑ نہیں کلے خزیمہ دی گواہی دو گواہ دے برابر ہے کیونکہ آج خزیمہ نے میں محمد ہاں ٹھار دیتے یقین کر کے اسا جنت جہنم تے ایمان آدھی ودے ہیں ساکو حلال حرام دا پتہ ہے تو آدھی بات تے ساکو یقین ہے اللہ دی ذات تے یقین تے نبی دی بات تے یقین آونجے اللہ ایمان نصیب کر دیں دے